تے جوابات ختم ہو گئی. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیماری دا پہلا دن ہے, 29 سفر ہے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیماری دا آغاز سر درد تو ہویا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس تو بعد 13 یا 14 دن زندہ رہنے تے اللہ دے پاک پیغمبر 13-14 دن زندہ رہ کے دنیا تو رخصت ہو جاندے نے. ہن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیماری شروع ہو چکی ہے. نبی علیہ السلام اپنے معمول دے مطابق اپنی بیویاں دے گھراں دے اندر جا رہے نے, صحابہ نال ملاقاتاں کر رہے نے, نمازاں پڑھا رہے نے, درس دے رہے نے, خطبے دے رہے نے, پر میرے پیغمبر دی طبیعت بڑی خراب ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وفات تو چند دن پہلے, ایک ہفتہ پہلے دی گل ہے, اللہ دے پاک پیغمبر دی طبیعت زیادہ خراب ہو جاندی ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام جیڑی بیوی دے کر جاندے نے, آپ فرماندے نے کل میری واری کیڑی بیوی دے گھر وچ ہے, کل میری واری کیڑی بیوی دے گھر وچ ہے, کل میری واری کیڑی بیوی دے گھر وچ ہے. تے ساریاں بیویاں سوچیا شاید نبی علیہ الصلوۃ والسلام کسے ایک جگہ تے آرام فرمانا چاہندے نے تے کیوں نہ اسی نبی پاک نو اجازت دے دئیے. ساریاں کٹھیاں ہو کے آندیاں نے سونیا تہاڈا جتھے جی کردا تسی اپنا بستر لگوا لو, تہاڈا جتھے جی کردا تسی آرام فرما لو, سانو کوئی اعتراض نہیں. اور لوگو میں نبی پاک دی سیرت دا پہلو تواڈے سامنے رکھاں, میں نبی پاک دا کردار تواڈے سامنے رکھاں. میرے پیغمبر نے اپنی زندگی دے آخری دناں وچ بھی اپنی بیویاں دی حق تلفی نہیں کیتی. اسی تے کسے دا حق مار دیاں کدی کوتاہی نہیں کیتی, پوری صفائی نال اگلے دا حق کھا جانے ہیں. میرے پیغمبر نے آخری دنوں دے اندر بھی بیماری دے عالم دے اندر بھی اپنی بیویاں دی حق تلفی نہیں کی تھی. جب تک بیویاں نے آپ اجازت نہیں دیتی میرے پیغمبر ہر بیوی دے کر جاندے رہنے. جدو ساریاں آکھیا سونیا جتھے تہاڈا جی کردا ہے اوتھے اپنا تسی آرام فرما لو. تے میرے پیغمبر فرماندے نے اچھا میرا بستر عائشہ دے گھر وچ لگا دیو, میرا بستر عائشہ دے گھر وچ کر دیو. میرے پیغمبر علیہ السلام اما جی عائشہ دے گھر وچ تشریف لے اوندے نے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی طبیعت بڑی خراب ہے. اللہ دے پیغمبر دا آخری ہفتہ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر گزرے ہے. اے میرے نبی دی وفات تو 5 دن پہلے دی بات ہے. اللہ دے پیغمبر دا بخار تیز ہو جاندا ہے, رب دے نبی دی طبیعت بڑی خراب ہو جاندی ہے. اللہ دے نبی تے غشیاں تاری ہوندیاں نے. میرے پیغمبر بار بار بے ہوش ہو جاندے نے. آپ فرماندے نے 7 مشکیزیاں دا پانی لے کے آؤ میرے تے ڈالو تاکہ میری چ ہمت پیدا ہوئے, میرا بخار کم ہوئے, میں صحابہ نو جا کے نماز پڑھاواں. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے 7 مشکیزیاں دا پانی پایا گیا. آپ نو ایک لگن دے اندر ایک ٹب دے اندر بٹھایا گیا. 7 مشکیزیاں دا پانی میرے پیغمبر علیہ السلام تے پایا گیا. رب دے پیغمبر علیہ السلام دی طبیعت بہتر ہو جاندی ہے. آپ مسجد میں تشریف لے اوندے نے تے مسجد دے اندر آ کے میرے پیغمبر نے نماز پڑھائی ہے. نماز پڑھا کے اللہ دے نبی بیٹھ جاندے نے تے میرے پیغمبر بیٹھ کے ایک گل کردے نے. وفات تو 5 دن قبل دی بات جے, مسجد نبوی ہے. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. اللہ یہودیاں تے لعنت کرے, رب عیسائیاں تے لعنت کرے. انہاں نے اپنے نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے. تے نال ہی میرے نبی کی فرماندے نے اے میرے صحابیو, اے میرے ساتھیو, لا تتخذوا قبری عیدا, لا تتخذوا قبری عیدا. اے اگر میرے نبی نے فات نہیں سی ہونا اس گل دا تذکرہ کرن دا کی مطلب ہے؟ لا تتخذوا قبری عیدا.
دا اے میرے ساتھیو میری قبر نو میلہ ٹھیلے والی جگہ نہ بنایا جے میری قبر تے میلے نہ لگایا جے میری قبر تے عرس نہ لگایا جے میری قبر تے مجمع نہ لگایا جے میری قبر تے آ کے میری قبر دی پوجا نہ کریا جے اللہ یہود و نصارہ تے لعنتاں کرے اور نہ اپنے نبیاں دیاں قبراں نو پوجا گاہ بنا لیا تسی میری قبر نو انج پوجا گاہ نہ بنایا جے میری قبر دی عبادت نہ کریا جے اے موتا امام مالک دے اندر روایت موجود ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اے اپنی وفات تو 5 دن پہلے مسجد دے اندر تشریف لے آئے نے تے رب دے پاک پیغمبر علیہ السلام اے غالباً بدھ دا دن ہے تے اللہ دے نبی منبر نال ٹیک لگا کے بیٹھے نے تے آپ علیہ السلام فرماندے نے آپ فرماندے نے او میرے صحابہ ایک بندے نو رب نے اختیار دیتا ہے چاہے تے دنیا تے روے چاہے تے اللہ دے کول چلا جائے اس بندے نے رب کول جان نو پسند کر لیا ہے انہیں دنیا نو چھڑنا گوارا کر لیا ہے انہیں رب کول جانے نو پسند کر لیا ہے ایک سائیڈ تے ایک نکر دے اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیٹھے ہیں تے میں حدیث دے اندر پڑھے سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ رون لگ پندے نے لوگاں ویکھیا ابو بکر رو رہے نے آندے نے ابو بکر بڈھے نو ویکھو اینو کی ہوئے ہے نبی پاک دے کسے بندے دی گل کر رہے نے کہ اللہ نے انہوں اختیار دیتا ہے چاہے تے دنیا تے روے چاہے تے اللہ دے کول چلا جائے اس بندے نے رب کول جان نو پسند کر لیا ہے اے نبی پاک تے کسے دی گل سنا رہے نے ابو بکر کیوں روئی جا رہے نے صحابہ فرماندے نے جدو 4 دن گزرے نبی پاک فوت ہو گئے تے سانو سمجھ آئی کہ ابو بکر جیڑی گل اودو سمجھ گیا سی سانو آج سمجھ آ رہی ہے ابو بکر نو پتہ لگ گیا سی کہ نبی ہیو ہویا کر دینے جنہوں اللہ اختیار دیا کر دے نبیوں ہی رب اختیار دیں دے میرے پیغمبر علیہ السلام بیٹھے نے تے آپ صحابہ نو فرماندے نے اے میرے صحابہ میں تو آڈے اگے ایک گل کرنا چاہنا جی اللہ دے رسول میں اگر کسی نال ظلم کیتا ہے میں اگر کسی نال زیادتی کیتی ہے میں اگر کسی دی حق تلفی کیتی ہے آج میں موجود ہاں میں اپنے آپ نو قصاص واسطے پیش کرنا وا میرے کو بدلہ لے لو میرے کو قصاص لے لو کل قیامت نو میں رب دے سامنے جواب نہیں دے سکاں گا رب دے سامنے میرے کو سوال نہ کرے آج میرے کو بدلہ لے لو او کاموں کی دے رہن والے ہو آوے کو او نبی جے جدے متعلق رب نے فرمایا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر میرے نبی مغفور نے میرے نبی مرحوم نے میرے پیغمبر معصوم نے میرے پیغمبر علیہ السلام دے کھاتے وچ گناہ ہے ہی کوئی نہیں میرے نبی دے کھاتے وچ رب نے کوئی غلطی چھڑی ہوئی کوئی نہیں میرے نبی دے کھاتے وچ رب نے کوئی غلطی چھڑی ہوئی کوئی نہیں معصوم عن الخطا میرے نبی نو بنا دیتا ہے تے پھر بھی میرے پیغمبر فرما رہے ہیں آؤ میرے کولو قصاص لے لو آؤ میرے کولو بدلہ لے لو اوے اسی تے قدم قدم تے ظلم کرنے آ کدی اسامی کسے نو آکھیا ساڈے کولو بدلہ لے لو میرے پیغمبر نو آخرت دا فکر لگ گئے کدی سانو بھی آخرت دا فکر پیدا ہویا کنے کو ظلم اساں کمائے کنیاں کو حق تلفیاں اساں کیتیاں کنیاں کو زیادتیاں اساں کیتیاں کنیاں کو نو گالاں اساں کڈیاں کنیاں کو نو اساں ماریا کنیاں کو دا مال اساں کھادا کنیاں کو دنال نا انصافیاں کیتیاں اور کدی سانو بھی خیال آئے جبکہ جس نبی دے اسی منن والے ہیں اور نبی مغفور بھی ہے معصوم بھی ہے پھر بھی کہہ رہے ہیں اور لوگوں اگر کسی نے میرے کولو قصاص لینے آج میں موجود ہوں میرے کولو قصاص لے لو بعض روایتاں چاہندہ ہے ایک صحابی اٹھیا تے اٹھ کے آندہ سونے میں تواڈے کولو قصاص لینا ہے آپ فرماندے نے بھائی کادا قصاص لے نہیں آندہ بدر دا میدان سی تسی صفاں بنوا رہے سو سونیا تساں سب صدی کرن واسطے میری کمر تے چھڑی لگائی سی اللہ دے نبی میں تواڈے کولو قصاص لینا چاہنا رب دے نبی میں بدلہ لینا چاہنا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آ سونے اپنا قصاص لے لے آ نہ بدلہ لے لے تے جدوں اے صحابی اگے بڑھیا تے صحابہ دیاں اکھاں ویکھ رہیاں نے غصے دے اندر ایک کون جڑا میرے
نبی کو قصاص لین دیاں باتاں کر دے. نبی پاک فرماندے نے, نبی پاک ویکھ کے آپ فرماندے نے آن دیو بھائی آن دیو, محمد دنیا دے معاملے دنیا تے نپٹا کے جانا چاہندا ہے, میں آخرت نو رب دے سامنے جواب دے نہیں ہونا چاہندا. اے اگے بڑھیا آکے اندر سونیا جدو تسا میری کمر تے چھڑی لگائی سی او تو میری کمر ننگی سی, اللہ دے نبی تواڈی کمر تے چادر موجود ہے, میری کمر تے کپڑا کوئی نہیں سی. نبی پاک علیہ السلام نے اپنی کمر تو چادر گرا دیتی ہے. آپ فرماندے نے لے بھائی میری کمر ننگی ہو گئی, آنا اپنا قصاص لے لے, آنا اپنا بدلہ لے لے. ہتاؤں کتاباں چ لکھے اے اگے بڑھ دے تے میرے نبی نو جفا مار لیندے تے میرے نبی دی کمر نو چومی جاندا ہے, میرے پیغمبر دی پشت نو چومی جا رہا ہے تے نالے آندا سونیا میں کون نہ قصاص لین والا, میں کون نہ بدلہ لین والا, میں تے سارا کچھ تاں کیتا ہے میرے ہونٹاں نو تواڈا جسم لگ جائے, اللہ میرے تے جہنم دی اگ حرام کر چھڑے. میرے پیغمبر علیہ السلام اے جناب اٹھ کے واپس چلے جاندے نے. اگلا دن جمعرات دا آیا, نبی پاک علیہ السلام نماز پڑھا